من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ، اونچی کہہ دیو، درود دی بہار آ جائے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، آج دی عظیم الشان فقید المثال سالانہ کانفرنس جو کہ الحمدللہ جاری و ساری ہے، میرے بڑے ہی پیارے بھائی اور میری جماعت دے عظیم خطیب محترم جناب حضرت مولانا عبدالغنی محمدی صاحب حافظہ اللہ تعالی اور انہاں دے پیارے پیارے بیٹے شہزادے مولانا انعام الرحمن محمدی صاحب، مولانا حنظلہ محمدی صاحب، اللہ تمام دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میری جماعت دے عظیم خطیب شیر اہل حدیث مولانا محمد آصف ربانی صاحب ماشاءاللہ تشریف فرمانے، میرے بعد ولولہ انگیز خطاب ہونے والا ہے، چاند ایک باتاں تو آڈے گوش گزار کرنا چاہنا ہے، دعا فرماؤ اللہ پاک حق اور سچ بیان کرن دے توفیق عطا فرمائے۔ ستے ستے لگ دیو اجے آمین کہہ دیو، اجے تے ابتدائی تے اجے ہی پریشان ہو گیا ہو، اللہ تو آڈا آنا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ مولانا امجد فاروق یزدانی صاحب آویخ لاؤ، اللہ ذوالجلال نے بہاراں لگائیاں نے، دعا فرمو اللہ مرکز محمدینو تا قیامت قائم اور دائم رکھے اور دن دگنی رات چگنی اللہ پاک ترقی عطا فرمائے۔ اور میرے ذمے جو عنوان لگایا گیا ہے ختم نبوت دے حوالے دے نال کہ آمینہ دے لال جناب محمد، گون پیدا ہو جائے محمد صلی اللہ علیہ وسلم اس کائنات دے اندر جلوہ گر ہوئے اور ختم نبوت دا تاج اللہ ذوالجلال نے پیارے پیغمبر علیہ السلام دے سر تے سجا دیتا ہے، پھبا دیتا ہے، اور لوگ دلیلاں دیندے نے کہ آقا علیہ السلام خاتم النبیین بن کے آئے نے۔ اور میرا پیغام، میری محبت عقیدت ذرا نوٹ کر کے لے جانا ہے، چاہے ویکھ لو سورج چڑھے ہوئے نے تے سورج دے ہوندے ہاں چاند دی لوڑ رہندی، اچھی بولو ذرا، چاند دی روشنی دی لوڑ رہندی، سورج دے ہوندے ہاں چاند دی لوڑ نہیں رہا کر دے۔ اسے انداز دے نال
پیارے پیغمبر علیہ السلام دے آ جان دے بعد کسے دی نبوت دی لوڑ نہیں. آقا علیہ السلام ختم نبوت دا تاج سر تے سجا کے آئے نے. میں بطور دلائل دے نہیں بلکہ بطور تبرک دے چند قرآن دی آیتاں تو آڈے سامنے تلاوت کرنا چاہنا. ذرا کھلکھلا جائے آجے, لہلہا جائے آجے. اللہ قرآن نال پیار پان دی توفیق عطا فرما دے بے. آؤ ذرا پیغام خدا بندی سماعت فرما لو. اللہ ذوالجلال فرما رہے نے ما کان محمد ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اللہ ذوالجلال نے ویکھ لو کتنے پیار دا اظہار فرمایا ہے. رب العالمین نے اپنے محبوب علیہ السلام نالے محبت دا اظہار فرمایا ہے اور خود پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے ان الرسالت والنبوت ان الرسالت والنبوت. جگاں دے پیر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے. اللہ ذوالجلال نے نبوت رسالت دا دروازہ میرے آ جان دے بعد انجے بند کر دیتا ہے. قیامت دیاں دیواراں تک میرے آ جان دے بعد کوئی نبی نہیں آئے گا. اے دی وجہ اے وے اللہ ذوالجلال نے پیارے پیغمبر علیہ السلام نو خاتم النبیین بنا کے مبعوث فرمایا ہے. اور انداز کتنا پیارا او ختم نبوت دا سالار آیا. جنہاں نو آقا نال پیارے اچھی کہہ دیو سبحان اللہ. آو ایک لو ذرا تڑپ جائے آجے او ختم نبوت دا سالار آیا. نبوت دے بوئے نو ہے مار آیا. او ختم نبوت دا سالار آیا. نبوت دے بوئے نو ہے ہمارے آیا. اور نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا. نواں نبی ہن جگتے آ کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا. جتھے رات معراج سرکار پہنچی. جتھے رات معراج سرکار پہنچی. ستاں فلکانوں چیر جا پار پہنچے. اور مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا. مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا.
ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ قرآن دا اور مقام ذرا سماعت فرما لو، تڑپ جایا جے، کھل کھلا جایا جے، اور قرآن دے نور نال اپنے دل و دماغ نو منور تے معطر کر کے لے جانے۔ اللہ ذوالجلال نے عالم ارواح دے اندر ویکھ لو، اپنے محبوب پیغمبر علیہ السلام دے ختم نبوت دا جلسہ کروایا ہے۔ مرکز محمدی دے اندر ویکھ لو ختم نبوت کانفرنس ہو رہی ہے۔ اللہ ذوالجلال نے عالم ارواح دے اندر ویکھ لو، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں، اے میرے نبیو، جی اللہ کی کہنا چاہندے جے، اے میرے نبیو میں تو انو زمین تے پیج دے میں تو آڑے سران تے نبوتاں دے تاج میں ٹکا دے میں سجا دے میں، میرا پیارا آن والا آ جائے تو آڑے جو کسے دے موجودگے دے اندر میرا محبوب پیغمبر آ جائے تے کی سلوک کرو گے؟ اللہ جے تُسے بتلا دے وہ اساں کے تیرے پیارے نہ سلوک کرنا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ۔ تو پھر شریعت نہیں ہے اپنی چلانا، نبیوں میں رب کہہ رہا ہوں تو پھر شریعت نہیں اپنی چلانا، تو سارے آنے لامبے ہو جانا، اور نبوت ڈالا کے لباس شہانہ، نبوت ڈالا کے لباس شہانہ، محمد پیارے دے تابع ہو جانا ہے۔ اور آنا پتہ اے لگا ہے اللہ ذوالجلال اپنے نبیانوں بتلا رہے ہیں، میرے پیارے دے آ جان دے بعد کسے نبی دی نبوت دا سکہ نہیں چل سکتا ہے۔ آقا علیہ السلام دے ہوندے آئے کسے نبی دے نبوت نہیں چل سکتے۔ مسلک اہل حدیث وے آقا علیہ السلام تے آ جان دے بعد کسے امام دا پھر فتوہ بھی چل سکتا۔ پیارے پیغمبر علیہ السلام آئے نے ایک اور آیا مبارکہ ذرا سماعت فرما لو، کتنی پیاری بات دا تذکرہ ہے اللہ ذوالجلال کر دے نظر آ رہے ہیں۔ اور پہلے جتنے بھی انبیاء علیہم السلام جلوہ گر ہوئے نے، اللہ ذوالجلال نے کائنات دے اندر مبعوث فرمایا ہے۔ کوئی مدین دے علاقے دے اندر آیا ہے، کوئی مصر دا نبی بن کے آیا ہے۔ ویکھ لو نے کسے نبی دے وجود دے نالے مدین دا علاقہ چمکدا جا رہا ہے، کسے نبی دے وجود دے نالے مصر دا علاقہ چمکدا جا رہا ہے، کسے پیغمبر دے وجود مبارک دے نالے شام دا علاقہ چمکدا تے دمکدا جا
پیارے آئے جدو آمینہ دے لال دیاں واریاں آئیاں وہابیو جدو میرے تے تواڈے پیر و مرشد دیاں واریاں آئیاں اللہ ذوالجلال نے اعلان کر دیتا ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ ذوالجلال نے پیارے پیغمبر علیہ السلام چمکدا ہویا سورج بنا کے مبعوث فرمایا ہے کی معنی پتہ یہ لگا آقا علیہ السلام آئے نے ویکھ لو اللہ نے فرمایا ہے چمکدا سورج بنا کے بھیجے آئے سورج دے آ جان دے بعد ستارے دیاں لوڑا مک جاندیاں نے سورج دے آ جان دے بعد چاند دی اہمیت ویلیو ختم ہو جایا کر دیئے پیارے پیغمبر علیہ السلام دے آ جان دے بعد نبی دیاں لوڑا مک گئیاں نے کسے نبی اور دیاں لوڑا نہیں رہیاں ہے اویخ لو نے اللہ ذوالجلال نے اویخ لو پیارے پیغمبر علیہ السلام خاتم النبیین بنا کے بھیجے آئے ماشاءاللہ ماشاءاللہ میری جماعت دے عظیم خطیب دل نشین محترم جناب شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حفظہ اللہ تعالی ماشاءاللہ تشریف لے آئے نے دعا فرماؤ اللہ انہاں نو صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے وہ آمین کہہ دیو مولیاں باری ٹلے ٹلے پہ آ جان دے ہو تے اپنے باری بڑے دلیر ہو جان دے ہو اللہ میرے ویر میرے شیخ حضرت ربانی صاحب دی زندگی دے اندر بہار پیدا فرما دے وے ذرا میں گل مکا لگا میں اللہ ذوالجلال فرما رہے ہیں کیا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا آقا علیہ السلام آئے نے ویکھ لو رب العالمین نے فرمایا ہے سراج منیر بن کے آئے نے اور جدو سورج چڑھ جاندہ ہے سورج دے چڑھ جان دے بعد چاند دیاں لوڑا مک جاندیاں نے ستارے دیاں لوڑا ختم ہو جایا کر دیاں نے پیارے پیغمبر علیہ السلام دے آ جان دے بعد کسے اور نبی دیاں لوڑا نہیں جے رہیاں ہے اویخ لونا آقا علیہ السلام آئے نے چمکدا ہویا سورج بن کے آئے نے تے گل میں سناواں ایک ایسے ماجبین دی گل میں سناواں ایک ایسے ماجبین دی جگ دے حسینہ کولوں ود کے حسین دی مولانا ارسلان ثانی صاحب ماشاءاللہ آویخ لو پیار محبت محترم حنزلہ محمدی صاحب دیا محبتاں اللہ اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے پیارے بھائی ارسلان ثانی صاحب مسکت و ماشاءاللہ تشریف لے آئے نے اللہ یہ دی زندگی دے اندر بہار پیدا فرمائے گل میں سناواں ایک ایسے ماجبین دی
جگ دے حسین کولو ود کے حسین دی تے وضوحا دا چہرہ او دے چہرے دی کیا بات ہے زلفاں دے کولو شر ماں جاندی رات ہے تے سجے دستارے او نور تو آہا یاسین دی جگ دے حسین کولو ود کے حسین دی یوسف نو جتکے آتے انگلان کٹیاں یوسف نو جتکے آتے انگلان کٹیاں آقا دے دیوانے آنے جانور سٹیاں یوسف نو جتکے آتے انگلان کٹیاں آقا دے دیوانے آنے جانور سٹیاں اور سولیت بھی بات کہیں دے او دے سچے دین دے جگ دے حسین کولو ود کے حسین دے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ عمل دی توفیق نصیب فرمائے